ہنے میرے کزن ہیں ایم پی دا الیکشن لڑنے ادھر لودھراں دے وچ میں رستے گل کیتی بڑی خوبصورت نے کہا بڑے بڑے آستانے دے پیر بیٹھن تویز دینے جی اے پیر صاحب دا اے تویز چلدا ہے اولاد واسطے تویز چلدا ہے اے پیر صاحب دا تویز جی جنوں واسطے تویز چلدا ہے تواڈے گھر وچ روزی نہ ہوے پیر صاحب دا تویز چلدا ہے پاکستان دے وچ بڑے بڑے پیر بیٹھن تویز دین والے کوئی ایہو جہاں تویز بھی تے دیو نا کہ کشمیر بھی آزاد ہوے کوئی ایہو جہاں تویز بھی تے چلاؤ نا کہ بیت المقدس دی آزادی دی گل بھی ہوے کوئی ایہو جہاں تویز بھی چلاؤ کہ شام دی بچیاں بھی بچ جان تہاڈیاں کرامتاں دا کام آنے تہاڈی پھوک دے وچ پاور ہے کہ سر درد بھی ختم ہو جانے تہاڈی پھوک دے وچ پاور ہے کہ تہاڈے مریداں دے وچ پتہ نہیں کیا کیا انہاں نوں مل جاندا ہے تے پھوک کوئی کشمیر ال بھی مار چھڈو یار کوئی خدا دا واسطہ ہے شام دی بچیاں ال بھی مار چھڈو اور بیت المقدس ال بھی کیا او ساڈا نہیں ہے بیت المقدس کا ساڈا نہیں ہے تے پھر نکلے کوئی صرف دعوے کرن دے پھر گل بھی ساڑھے ہوتے کہ لبیک والے کتھے رہ گئے لبیک والے تے لبیک دا نعرہ بھی پہنچا ہے تے لبیک والے بھی پہنچے نے تو کتھے ہیں سانو دس تے انبیاء دی قبراں موجود ہیں یار ہوتے انبیاء دی قبراں ہوتے موجود ہیں جتے پیراں دی قبراں بچانن تے ہوتے نبیاں دی قبراں کنے بچانین